بسم اللہ الرحمن الرحیم۔ محترم ناظرین اور میرے پیارے سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہم صلی وسلم علی سیدنا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ میٹھا نام محمد عربی دا، سوہنا نام محمد عربی دا، نہ ارض و سما طبقات دے وچ انجھا نام نہیں کائنات دے وچ۔ آپ خیر الورا، آپ نور الہدا، آپ شمس الضحیٰ، آپ بدر الدجا۔ کائنات دے پالک مالک نے اندہ نا رکھیا ہے رب خالق نے۔ تن گھولاں یا جان گھولاں، اس نام تو جمل جہان گھولاں۔ زمین بنائی آسمان بنائے، جن دی خاطر خدا نے جہان بنائے۔ کہندہ ڈہ دے نورانی چہرہ پن، کہندہ ہوراں گاندیاں سہرا پن۔ گھر آمنہ دے مہتاب آ گیا، پوری دنیا دے وچ انقلاب آ گیا۔ ظلمات اندھیرے دور تھے، کسرا دے کنگرے چور تھے۔ دئی حلیمہ دے گھر آپ حضور آ گئے، سکی کھجیاں تے دیکھو جی بور آ گئے۔ کہیں حبشی تے رحمت دی بھالی نظر، کہندی انگلی اٹھی تھی آ ٹوٹے کمر۔ اندہ جرم ہے کیا کیوں ستیں دے ودن، انکو مکے دے وچ کیوں گھلیں دے ودن۔ تتی ریتاں تے ظالم سمیں دا ودے، اے محمد محمد بلیں دا ودے۔ میرا محبوب اعلیٰ خدا دی قسم، تلے عرش بریں اتے سائیں دے قدم۔ او نوریں دا سردار پچھوں ریہا، اے زمین دا مکین لا مکان تے گیا۔ محمد تے صلواتاں پڑھ دے خدا، تو بھی اظہر پڑھیا کر صلی علی۔ اللہم صلی وسلم علی سیدنا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔